کہندے تکلیف توں بغیر رون نہیں آؤندا۔ چہرہ کیا دیکھتے ہو۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے، ہر پریشانی توں محفوظ رکھے۔ اللہ تعالیٰ مینوں وی صحت دیوے، تندرستی دیوے، اللہ تعالیٰ میری وی پریشانی دور کرے۔ پریشانی تاں بہت وڈی پے گئی ہے جی، اوہ تسی دیکھ سکدے ہو۔ اج میں کیہڑے گھر چ بیٹھی ہاں، کمرے چ بیٹھی ہاں اک۔ اور جی ایہہ میں کیتا جی مکان چینج، کیونکہ اوہناں نے مکان کر دتا سیل، مکان ویچ دتا ہے۔ جدوں مالک مکان کول مکان لئیے نا، اوہ دسدے کہ اسی مکان اگے سیل کر دینا ہے۔ دین لگے ہور ہوندے آ، جدوں خالی کرانا ہے جی، اودوں جا سیل کر دتا، یا کہ ساڈے اپنے رشتے دار نے آنا ہے جی، خالی کر دیو۔ تے سانوں اج ایتھے آیاں نوں جی 5 دن ہو گئے نیں۔ تے اوہ مکان اسی خالی کیتا جی، مکان لبھدے پئے سی، اودھروں میری پریشانی سی، بازو دی بنی، اودھروں ندیم ٹھیک نہیں ہے، اودھروں ایہناں نے سانوں مکان دی پریشانی پا تی، اودھروں عید گزری۔ تے یقین کرو، بڑی پریشان، بہت ہی زیادہ، کہ سانوں پچھ کے دیکھو کہ ساڈا کی حالات اس ٹائم، کہ آپ بیمار، اک مکان the tension کہ اسی سیل کر تا جی، اسی قبضہ دینا ہے، تسی خالی کر دیو ایہدے بعد۔ فیر بھائی کدی شام نوں دن دیکھن جا رہے، کدی صبح جا رہے، کدی میرے ول دھیان اوہناں دا، کدی دوائی لین جا رہے، کدی بازو دکھان جا رہے۔ تے فیر بس سامان سمون سارا فیر اوتھوں اکٹھا کیتا جی۔ مکان لبھیا ہے، چھوٹا جنا کمرہ ہے، اینا وڈا نہیں ہے، دیکھ سکدے ہو۔ اوہ کھلا سی، لیکن ایہہ کہ ذرا صاف ستھرا ہے، ہے چھوٹا ہے۔ تے وقتی طور تے فیر ظاہر ہے کہ جڈا کو لبھیا تے فیر ظاہر آ اوہ تے فیر لینا ہی پینا سی سانوں۔ ایہہ اک پیٹی وغیرہ وی اندر آ گئی، نکا نکا سامان جیہڑا ہے سی۔ باقی تہانوں باہر دا وی سین دکھانے آں۔ اور جی کمرہ وی چھوٹا سی نا، چٹائی نیچے وچھا دتی، نیچے بیٹھ جاندے، چارپائی وچھائی، تے بقایا کجھ لیا۔ جدوں گزارا کرنا ہوئے نا، اودوں کرنا پیندا ہے جی۔ ایہہ سین ہے جی۔ ہاں، کچن بنایا جی۔ بازو میں تھلے لمکدی ہے نا، بہت مینوں دور پیندی ہے۔ اس وجہ توں نا گلے چ پٹی پائی، کیونکہ جدوں سامان چک کے لیائے نا، فیر میں اپنے کزناں نوں، بھوئاں نوں بلایا، اپنے دیور نوں، دیورانی نوں بلایا، تے اوہناں نے نال سامان چکایا۔ فیر میں وی نال ہمت کیتی کہ چلو کجھ نہ کجھ، ظاہر ہے گھر دیاں شیواں آپ وی کرنا پیندا ہے جی، اوہ بانہہ نوں زیادہ زور آ گیا۔ تے اج میری کزن آئی سی وچاری، اوہ وچاری کپڑے کپڑے دھو کے گئی میرے، کیونکہ اقرا کولوں ہجے کپڑے وغیرہ نہیں دھپدے، جھاڑو وغیرہ، برتن، چاہ وغیرہ ماشاءاللہ بنا لیندی ہے، باقی ہلے اوہ کپڑے نہیں دھپدی۔ تے کہندی سی، "باجی، جدوں کپڑے دھونے ہوندے سی، مینوں پیغام بھیج دیا کرو۔" کوئی گل نہیں، تسی ہن پریشان جے، تے میں کسے نوں کدی اج تک نہیں کہیا۔ میں کم کوئی وی ہے، تکلیف ہے، دکھ ہے، میں خود ہی کردی ہاں، تہانوں پتہ، تسی دیکھدے ہو۔ لیکن ہن مجبوری ایسی پئی ہے، صحن چھوٹا جنا، صرف تن منجیاں دا۔ باقی ایہہ ہے کہ گزارا تے وی کرنی ہے۔ جی میں آ گئی اندر کمرے چ۔ مینوں تے نا دوائی نال وی کوئی فرق نہیں پے رہیا۔ تے اور ویڈیو فیر اج کافی دناں بعد آئے گی، کیونکہ اسی فیر مکان چینج کیتا۔ کجھ اوہناں کولوں پیسے لینے سی، کیونکہ ایڈوانس دتا سی، کجھ اسی اپنے کول کر کرا کے تے اسی مکان لیا۔ اس واسطے فیر میرے کول پیکج دے پیسے ہی نہیں سی ہیگے، تے نہ پیکج لایا تے نہ میں ویڈیو بنائی۔ اج چھوٹا جیہا میں کہیا پیکج لگانے آں جی اور ویڈیو بنانے آں کہ اسی ایہہ مکان چینج کیتا ہے جی، کیونکہ مالکاں دے نال بحث نہیں کیتی جاندی۔ ایہناں نال بحث کرو گے تے الٹا ہی بولدے نیں، فائدہ ہی نہیں ہے۔ اسی کھڑے پیر تے مکان دیکھیا ہے جی اور ایدھر آ گئے ہاں جی۔ بس جی، کرائے دار دی اینی کو زندگی ہے، بس اللہ اینا کو دے دیوے، ایہہ جنا کو چھوٹا جیہا اینا کو ہووے، اپنا ہووے۔ جیہڑی ایہہ دھکے ہے نا، کتے اللہ تعالیٰ دھکے ختم کر دیوے۔ یقین کرو ساڈے واسطے، میں صحیح سی نا، مینوں اینی پریشانی نہیں سی ہے۔ محتاجگی ہو جاندی بندے نوں، کہندے نیں کہ اللہ پاک کسے دا محتاج نہ کرے، بندے دا تے منجی دا۔ میرا بازو وی سجا، نہ میرے کول روٹی پکدی ہے، نہ میرے کول ہانڈی پکدی ہے۔ ایہہ جدوں دا سامان چکیا نا، میں وی نال آہستہ آہستہ ہتھ لواندی رہی ہاں کہ چلو مینوں پتہ جتھے جتھے سامان رکھنا، ظاہر ہے کڑیاں آئیاں، اوہناں نوں دساں گی تے رکھاں گی۔ اوہ زور آ گیا، میں فیر دکھایا کسے ہور نوں، کیونکہ درد ہور زیادہ ہو گئی۔ اوہناں نے کہیا جی تہاڈے نا ماس پھٹیا ہے بازو دا، اوہناں نے بنھیا ہے ایتھوں پٹی دے کے، اودھر ایتھوں وی ہے۔ اوہناں نے کہیا جی ایہہ ایویں رکھنا جی بازو، نیچے کردی آں تے ہور پیندی، زیادہ درد ہوندی۔ تے میرے واسطے یقین کرو بڑا مسئلہ بن گیا۔ جدوں سامان چکیا ہے، ندیم دی طبیعت خراب ہو گئی، اوہناں دا دل گھبرائی گیا وی کہ بلڈ اوہناں دا ہائی ہو گیا۔ اودھروں میں سامان دا سی کھلارا پا کے بیٹھی، اوہ وچارے آئے، اودھروں ایہناں دی طبیعت خراب، اودھروں میرے بازو دا۔ اک اسی روئیے تے اک اسی سامان چکیے کہ اللہ پاک نے ساڈے نصیب دیکھو کیسے بنائے نیں۔ فیر اس مالک دا شکر ادا کردے نیں، شکر اس مالک دی ذات دا کہ چلو میں وی تھوڑا بہتا کم کردی سی، ڈورے وٹدی سی، ہن میں وی کم توں بہہ گئی۔ تکلیف اس چیز دی ہے کہ ہن اسی مہینہ آؤنا اے جی، کرایہ وی دینا اے جی، بل وی دینا اے جی۔ اسی ایہناں نوں صرف کرایہ دے کے منت کر لئی ایہناں دی کہ تھوڑا جیہا ساڈا مسئلہ وا، تہانوں ایڈوانس دے داں گے تے سانوں مکان دے دیو، کیونکہ اسی، اوہناں نے سیل کر تا سی۔ بھلا ہویا اوہناں نے کہیا چلو کرایہ تسی دے کے جے بیٹھ جاؤ، ایہہ وی بڑی گل اے جی۔ تے بیٹھ گئی آں جی، لیکن اگے تے فکر آ نا، گھر کھانا پینا، خرچہ جو مسئلے مسائل تہانوں پتہ ای بھین بھائی، دوائیاں ای نئیں مان اے اج تے۔ اور میں تھک جاندی ذرا کو، پھردی ٹردی آں نا، فیر اوہ پٹھیاں نوں نال کھچاؤ درد دی وجہ نال۔ اوہ کہندے جی ماس وی پھٹیا وا تے ہڈی نوں وی زور آیا اے، تے تد کر کے تہاڈی ہڈی دے اندر وی تکلیف اے۔ پہلے تے اوہ پٹھیاں دی سی تے ہن اج نال سمان سمون چکیا اے۔ تے ڈاکٹر نے تے پہلے کہیا سی کہ 1.5 مہینہ تسی بانہہ نوں بالکل ریسٹ دینا اے، کیونکہ جنی تہاڈے تکلیف اے نا، کہ جنا چر تسی بیٹھے نئیں، آرام نئیں دتا، کوئی کم نئیں کرنا۔ تے تہانوں پتہ گھر دا کم کوئی نہ کوئی تے فیر کرنا پیندا۔ جے بچے چھوٹے آ، بچے وڈے آ نا، بچے گھر سنبھال لین، تے فیر وی گھر دا کم تے تہانوں پتہ وی کرنا ای اے نا۔ گھر دا کم روزانہ بندہ بھین بھرا نوں تنگ نئیں کر سکدا، ایہہ وی بڑی گل اے۔ چلو جدوں اسی کہنے آں تے تھوڑی دیر آ کے اوہ ساڈے نال کم کم کرا جاندے آ۔ تے ہن ڈاکٹر کہندا 1.5 مہینہ بہہ جاؤ جی ایویں۔ تے اوہی گل، فیر تے کم کوئی نال تھوڑا بہتا کر لئی دا وا، تے اوہ فیر تکلیف زیادہ ہو جاندی آ۔ جیہڑی ہن میں کہیا جی ہڈی نوں وی زور اے، ہڈی وی مسئلہ اے اور ماس دا وی۔ ہن تے زیادہ آندی تے آہ پٹی وی پہلے نئیں سی گل چ پائی، ہن ایہہ تاں پائی اے کہ تھلے بازو نئیں ہوندی، ایہدے نال تھوڑی جیہی نا سپورٹ مل جاندی تے ایہدے نال فیر آہ میری گردن چ درد نکلدی جی، آہ پچھے پٹھیاں دے وچ۔ بس بھین بھائی دعا کرو، اللہ پاک مینوں صحت دیوے، تندرستی دیوے تے اسی اپنا کم کریے تے پہلے طرح اساں اپنا نا، گل وی کردے نا ساہ چڑھ جاندا، تے اپنے گھر دا وی نظام چلائیے۔ تہانوں پتہ جی گھر دے نظام چلانے بہت اوکھے ہو جاندے۔ بس اللہ پاک ای جی کرم کرن والا اے جی، اوہ مالک بیٹھا اے جی۔ اللہ پاک سب تے کرم کرے جی، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے، اللہ پاک سب نوں صحت دیوے، تندرستی دیوے، اللہ پاک سانوں تندرستی دیوے۔ اور جی ایہہ جی ساڈا مکان جیہڑا تہانوں دکھایا جی۔ اور جی آہ ہن دیکھو، کدی ایدھر سرہانا رکھ لینی آں، کدی پرلی سائیڈ سرہانا رکھ لینی آں۔ تے سکون ہووے کسے طریقے نال نا، سکون ہووے، لیکن سکون نئیں ہو رہیا۔ بس تکلیف، کہندے نیں کہ واقعی جیہنوں تکلیف ہووے نا، اوہی جاندا وا، دوسرا بندہ نئیں جاندا۔ تے لیکن ایہہ اے کہ ندیم نے کہنا نا کہ مینوں اینی تکلیف اے، مینوں آرام نئیں اے، تے میں خود پریشان ہو جانا۔ وی اسی دوائی وی لیا کے دینے آں، دم وی کرا، حالانکہ میں وی دم کرا گئی آں۔ دیکھو میں دھاگا وی بنھیا ہویا، بابے نے دھاگا وی دتا، دم وی کرایا وا درد دا۔ تے اوہنے کہنا میرے نا فرق نئیں اے، تے میں بڑی پریشان ہو جانا۔ وی اسی دوائی وی لیاؤنے آں، دعا وی کرا رہے آں، کہندے آرام نئیں اے۔ تے ہن گل اوہ وی ہن سانوں تکلیف آ نا، تے کسے چیز نال فرق نئیں پے رہیا، تے اوہ پتہ ہون لگدا کہ جیہنوں تکلیف ہوندی اے نا، اوہنوں ای تکلیف ہوندی اے، باقی دوسرے بندے نوں نئیں پتہ ہوندا کہ کنی اس بندے نوں تکلیف اے۔ باقی ایہہ جی دیکھو ہن کدوں آرام آندا اے جی۔ دکھ آندا اے یکدم، لیکن جاندا اے جی آہستہ آہستہ۔ ایہہ سکون نئیں ہوندا، چارپائی تے بہنی اوتھے تکلیف، تھلے آ کے بہہ جانی وی چلو تھلے سکون ہو جاوے۔ بڑی تکلیف، یقین کرو۔ رات نوں رو پینی میں تکلیف دی وجہ نال۔ ایہہ دوائیاں لیائے جیہڑے تیرے پاپا لے کے، ہن دوائیاں ندیم لے کے جیہڑے نال لکھ کے دتیاں۔ آہ دیکھو جی دوائیاں۔ ایہہ درد دیاں جی، طاقت دیاں نیں، پتہ نئیں کاہدیاں۔ صبح شام کھانیاں۔ گولیاں دیکھو کنیاں کنیاں وڈیاں نیں۔ ایہہ تے پیناڈول اے نا، بخار وی نال۔ ایہہ وی درد دی اے۔ بندہ ہن کیہڑی کیہڑی دوائی، کنیاں کو دوائیاں کھاوے؟ یقین کرو، دوائی وی نئیں کھادی جاندی میرے کول نا۔ ایہدے وچ ہور گولی اے میرے کول۔ اک آہ جی درد دی، ساریاں نا درد دیاں گولیاں، وچ بخار دی، وچ پٹھیاں دی، وچ ای درد دی، پتہ نئیں کیہڑی کیہڑی۔ اوہناں نے کہیا جی ملا کے نا اک اک کھانی اے۔ تیرا شاپر چ پا دے۔ ہاں جی۔ شاپر چ پا دیو ساریاں۔ ہن لے کے آئے نیں، کھاواں گے۔ یقین کرو میں تے نا ٹاہیں مار کے رو پینی آں۔ ایہہ تکلیف برداشت نئیں۔ کہندے تکلیف توں بغیر رون نہیں آؤندا۔ تکلیف ہو جائے آپے رونا برداشت نہیں۔ اج 15 توں 16، 17 دن ہو گئے نیں اینی تکلیف برداشت کر۔ دوائی کھا لو۔ ہاں، اک گولی کھا لیندی ہاں۔ کھا کے چارپائی پہ لیٹ جاؤ۔ ایہہ کتے وی سکون نہیں ہے، چارپائی تے جاندی تے سکون نہیں ہے، نیچے آ کے بیٹھ جاندی تے سکون نہیں ہے۔ ہن بھین بھائیو، تسی دسو وی اینی تکلیف، گھر چ پریشانی ہووے تے کیویں بندہ ویڈیو بناوے؟ ویڈیو بنانی بہت مشکل ہے، نہیں بندی پئی میرے کول ویڈیو۔ صحیح ہوواں، تہانوں پتہ کہ دوڑدی پھردی، بھجدی، چلو گھر چ ویڈیو بناندی، گھر دا کم، باہر دا کم سارا کردے سی۔ ہن تکلیف اینی ہے کہ ویڈیو نہیں بندی، یقین کرو، بڑی مشکل ہے۔ فیر وی ہمت کردی پئی آں کہ چلو بھین بھرا دیکھدے نیں، جیہڑے ساڈے نال محبت پیار کردے نیں، کمنٹ کردے نیں کہ تہاڈی ویڈیو نہیں آئی، ساڈے واسطے دعا کردے نیں، تے فیر ظاہر ہے بنانی وی پیندی ہے، تنگ ہو کے، اوکھے ہو کے۔ پر ایہہ ہے کہ رات دن سکون نہیں نا ہے، اس وجہ توں کچھ وی چنگا نہیں لگدا۔ بس کھانے جی دوائی، اللہ پاک دوائی وچ شفا پا دیوے تے مینوں صحت دے دیوے۔ اور پیندی آں جی چارپائی تے لیٹدی آں، نیچے وی نہیں بیٹھا جاندا۔ اتنا ہے کہ گولی کر دو مینوں۔ ہاں جی۔